Baba Mila, Baba Mila, oh, Baba Mila, cha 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 Yeah.
के हाथों बोले रूह भरी से نبیاں نے مردے زندہ کیتے حضرت عیسیٰ علیہ السلام بھی تے انہوں نے کی فرما کے زندہ کیتا کم بیزن اللہ اٹھ میرے اللہ نے حکم نال تے میرے آقا دے امتی جڑے پیر ہوئے نے انہوں نے مردے انہوں نے کیویں زندہ کیتے